انسان انس وچوں ہے جدا معنی ہوندا ہے پیار کرنا، محبت کرنا۔ جیڑا انسان اللہ دی عبادت کردا ہے، انساناں نال ہمدردی اور خیر خواہی کردا ہے، وہی انسان ہے۔ میں قرآن پاک دی جس آیت مقدسہ نو تساں احباب دے سامنے پڑھے ہے، اس دے اندر اللہ رحیم و کریم نے اس بات نو بیان فرمایا، ظہر الفساد فی البر والبحر، پھیل گیا ہے فساد خشکی اور تری دے اندر، بما کسبت ایدی الناس، لوکاں دے ہتھاں دی کمائی دی وجہ تو، لوکاں دے گناہاں دی وجہ تو۔ اللہ دنے لیُذیقہم بعض الذی عملوا، تھوڑے بعض برے اعمال دی سزا تھانوں چکھانا۔ کیوں؟ وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ۔ چھوٹے چھوٹے عذاب تھانوں چکھانا وڈے عذابہ تو علاوہ، کہ تسی نکے نکے عذاب ویکھ کے لَعَلَّهُمْ يَرْجِعُونَ تسی میرے گھر وال لوٹ آؤ۔ میرے بھائیو، گناہ جڑا ہے نا ایک اندھیرا ہے تے نیکی ایک سویرا ہے۔ گناہ ایک سیاہی ہے تے نیکی ایک نور ہے۔ بندہ جنہ نیک ہوئے گا نا او دے چہرے تے نورانیت ہوئے گی، او دے چہرے تے تر و تازگی ہوئے گی۔ انسان جنہ گناہگار ہوئے گا او دے چہرے تے کالک اور سیاہی ہوئے گی۔ گناہ دا اثر جڑا ہے سب تو زیادہ انسان دے دل تے ہوتا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا نا کہ جدو انسان گناہ کردا ہے او دے دل دے اتے ایک سیاہ رنگ دا نقطہ لگ جاتا ہے، پھر وہ توبہ نہیں کردا، گناہ دی معافی نہیں مانگدا، وہ نقطہ پھیلدا جاندا ہے۔ جدو نقطہ پھیلدا جاندا ہے دل کالا ہو جاندا ہے، سیاہ ہو جاندا ہے۔ جدو دل کالا ہو جاندا ہے پھر دل مردہ ہو جاندا ہے، تو جدو دل مردہ ہو جائے بندے دی پوری زندگی مردہ ہو جاتی ہے، کیونکہ 360 جوڑ جڑے نے نا وہ اس دل دے تابع ہیں۔ تو نبی علیہ السلام دی ایک حدیث منو یاد آئی ہے، الا ان فی الجسد مضغۃ اذا صلحت صلح الجسد كله وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ أَلَا وَهِيَ الْقَلْبُ۔ الا خبردار، تھوڑے جسم دے اندر ایک گوشت دا ٹکرا ہے، لوتھڑا ہے، اگر وہ ٹھیک ہے تو پورا جسم ہی ٹھیک ہے، اگر وہ ٹکرا فاسد ہے تو پورا جسم ہی فاسد ہے۔ وہ کی ہے؟ فرمایا وہ تھوڑا دل۔ تو نبی علیہ السلام صحیح مسلم دی روایت ہے، اکثر و بیشتر سوال کر دے اللہم آت نفسی تقواہا وزکیہا وانت خیر من زکاہا۔ اللہ میرے دل نو تقوی والا بنا دے، اللہ میرے دل نو پاک کر دے، تیرے تو بہتر پاک کرنے والا کوئی نہیں۔ ہن نبی دے دل نالوں زیادہ تقوی والا دل کسے دا ہے؟ بولیے، پیغمبر دے دل نالوں پاک دل کائنات کسے دا ہے؟ جڑا پاک دل والا پاک نبی ہے تے سب تو زیادہ تقوی والا نبی ہے، وہ پھر بھی دعا کر رہے ہیں۔ تے سانو بھی یہ دعا ہوندی ہے جڑی نبی پاک نے کی تھی؟ سانو تے کھانا کھان دی دعا نہیں ہوندی، تے یہ کتھوں ہونی؟ میں صحیح گل کر رہے ہیں۔ واش روم چ جان دی دعا نہیں ہوندی، باتھ روم چ وڑن دی دعاواں اسی یاد نہیں کرتے، گالاں یاد کرنے ہیں، چگلیاں یاد کرنے ہیں، غیبتاں یاد کرنے ہیں۔ نبی علیہ السلام ایک اور دعا کر دے، اللہم طہر قلبی من النفاق وعملی من الریا ولسانی من القذب وعینی من الخیانہ فإنک تعلم خائنۃ الأعین وما تخفی الصدور۔ اللہ میرے دل نو نفاق تو پاک کر دے، اللہ میرے عمل نو ریاکاری تو پاک کر دے، میری زبان نو جھوٹ تو پاک کر دے۔ کدی نبی نے زندگی جھوٹ بولے؟ وہ بولو تو صحیح ہے، نہیں بولے۔
بلکہ مکے دے کافراں بھی کیا ما جربنا کا الا صدقہ، تیرے اندر سچائی تو علاوہ کچھ ویکھے ہی کیا سی کہ نہیں؟ بولو تو سے کیا سی نا؟ بلکہ اتھو تک کاکا فرمان لگے اگر میں کہاں اے پہاڑ دی بیک سائڈ تو ایک لشکر تھوڑے تے حملہ کرنا لے تو ہی مان لو گے؟ کہنے لگے مان لیں گے۔ فرمایا بغیر ویکھن تو ہی تک وہ جواب آیا ساڑی آنکھاں تو کھا کھا سکتیاں نے، محمد تیری زبان جھوٹ نہیں بول سکتا صلی اللہ علیہ وسلم۔ او دے باوجود آقا فرما رہے ہیں اللہ میری زبان نو جھوٹ تو پاک کر، وَعِنِي مِنَ الْخِيَانَةِ، اللہ میری آنکھ نو خیانت تو پاک کر دے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے عرب دیاں کواریاں عورتاں دے اندر او حیا نہیں سی جڑا حیا اللہ نے میرے محمد رو عطا کر دیتا صلی اللہ علیہ وسلم۔ کائنات دے اندر اینا حیا اللہ نے ساڈے۔ ایک عورت آئی انہیں کیا ہاتھ دے اتے ہاتھ رکھ کے بیعت کری جی، پردے دے تھلے ہوندی ہمیں ہاتھ تھگے کیتا ہے، اے انگلاں گئیاں نے، نبی پاک نے غیر محرم عورت دیاں انگلاں نو ویکھیا اکھاں نو بند کر لے تے اس عورت نو نہیں کیا ہاتھ پیچھے کر لے، بلکہ اما جی عائشہ نو نبی علیہ السلام نے فرمایا عائشہ اس عورت نو کہہ اپنا ہاتھ پیچھے کر لے، محمد کسے غیر محرم عورت دیاں انگلاں بھی نہیں ویکھنا چاہتا۔ تو ہن اج کل دے پیر ویکھو فیس بک بھری پئی ہر روز کہے نہ کہ پیر نو لتر کھڑکن ڈے ہوندے، صحیح گل جی مریدنیاں مار دی بڑا ہے کہ ہن میں وینا پیا ویسے او دا منہ بھی انہاں کالا کیتا، چھتر بھی بڑا پھیریا انہیں کیا اگوں توحید دا لیں گا 10,000۔ اس موجودہ معاشرے دے پیران دی گل اسی انہیں ساری کائنات دے پیر چھڑ دیو کوئی پیران دا پیر مان لو، ساڑھے نبی دا کوئی پیر نہیں، ہر پیر دا پیر موجود ہے لیکن ساڑھے نبی دا پیر کوئی نہیں، وہ آپ پوری کائنات دے پیران دا پیر، اس پیر نو منو جنہیں میدان محشر چوی کام ہونا، جدو قیامت دے دن باپ اولاد دے کم، اولاد اپنے ماں باپ دے کم، بیوی خامد دے کم، خامد بیوی دے کم، کوئی رشتہ ناتا قیامت نو کم نہیں آئے گا۔ او دو میدان محشر دے اندر اگر کم ہونے تے آمینہ دے لال محمد نے کم ہونے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو میرے بھائیو وہ ایسا پیر ہے، تو میں بات کر رہے ایسا کہ نبی علیہ السلام نے کیا اللہ میری آنکھ نو خیانت کو پاک کر، اس سارا لبے لباب کی ہے کہ سانو اپنی زندگی اس انداز کے اندر گزارنی چاہیے دیئے کہ جدو دنیا تو جائیے عرش تو آواز آئے یا ایتها النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ سانو انہا لوگاں جو کر دیں اچھی کہہ دو آمین۔ تو میں بات کر رہے ہیں کہ گناہوں کو لو بچ کے حضرت علی صلی اللہ رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے کہے بندے نے پوچھا بھی علی تو یہ سکے ٹکر پانی چ ڈبو کے کھا رہے ہو، آج تے عید دا دن ہے، آج تے عید الفطر ہے تو یہ سکے ٹکر پانی چ ڈبو کے کھا۔ حضرت علی فرمان لگے میری آج بھی عید ہے، میری کل بھی عید ہے، میری پرسوں بھی عید۔ وہ کہنے لگا جی حیران عید الفطر تے 3-4 دنوں دی ہوندی نہیں، وہ دیکھ دین دی تھوڑی روز ہی، کہنے لگے میری روز ہی۔ فرمایا جی وہ کیویں؟ فرمایا جس مومن دا دل اللہ دی عبادت چو دی بندگی چ گزر جائے، گناہ کو بچ کے گزر جائے، مومن واسطے عید دا دن ہی ہویا کر۔ اس واسطے میرے بھائیو اپنی زندگی اس انداز کے اندر گزاریے کہ جدو انسان گناہ کر دے اللہ دی دھرتی دے اتے لیکن او دے باوجود بھی اللہ اس گناہگار بندے نو کی کہندے نے، فرمایا قل یا عبادی الذین اسرفوا، کہو گے سبحان اللہ، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا۔ یہ تھے بھی کیا ہے نا یا عبادی میرے بندے، گناہ کرن دے باوجود بھی رب کہہ رہے نے تسی بندے کی دے ہو میرے، گناہگار بندیاں نو بھی کہہ رہے نے بغاوت کرن والے بندے میرے ہی نے۔ دوسرے مقام تے کی کیا ہے نبئ عبادی
انی انا الغفور الرحیم. اتھے بھی کیا ہے نبے عبادی میرے بندیاں نو خبر دے دیو میں رب غفور الرحیم. تیسرا مقام وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. یہ جڑی آیت ہے نا پتہ کتھے آندھی ہے اگے تے پیچھے رمضان دے مسائل اللہ نے بیان کیتے ہیں. پیچھے بھی رمضان دا تذکرہ ہے تے ساتھ تو اگے بھی رمضان دا تذکرہ ہے تے درمیان چی آیت آندھی. میرے بندے جدو سوال کر دینے انی میرے بارے چ میرے محبوب جی انہاں نو کہہ دیو فَإِنِّي قریب میں تھوڑے بالکل قریب ہاں. اللہ جی کنے کو قریب اوکاڑا بھی قریب ہے بنگلہ گوگیرہ بھی قریب ہے عرشاں والیا ارنالا بھی قریب ہے پرا حبیب آباد بھی قریب ہے. اللہ دو انگلاں آپچ قریب نے اے ویکھو قریب نے نا ادھر میرے لئے ویکھو یار آپچ قریب نے نا اللہ جی انہیں کو قریب ہو فرمایا نہیں اس تو بھی زیادہ قریب اللہ جی کنے کو قریب نحنو اقرب الیہ من حبل الورید. میں تھوڑی شارگ تو بھی نیڑے ہاں. تے آج کی آندہ ہے بڑی عجیب جی گال ہے بابا سندہ ہے تے ڈریکٹ سندہ ہے پیر سندہ ہے تے ڈریکٹ سندہ ہے او فلانا ولی سندہ ہے تے ڈریکٹ سندہ ہے تے رب سندہ ہے او ڈریکٹ نہیں سندہ او انڈریکٹ سندہ ہے. اے ویچ وسیلے دی لوڑے تا رب سندہ ہے. مشرک دی مات نہیں ماری اور دنیا دا انسان سنے تے ڈریکٹ سنے تے رحمان سنے وہ بغیر وسیلے تو نہ سنے. اے جی وہ کاڑے دے ڈی سی نو ملنا ہوئے تے چپڑاسی دی لوڑے کوٹھے دے چڑھنا ہوئے تے پوڑی دی لوڑے تے رب کہندے نے فَلَا تَضْرِبُ لِلَّهِ الْأَمْثَالِ میرے رب دے نال مثالاں بیان نہ کریا کر. اوے کملیا اللہ دے نال مثالاں بیان نہ کریا کر. میرا رب ڈی سی ورگا نہیں میرا رب پوڑیاں ورگا نہیں میرا اللہ معاذ اللہ کوٹھے ورگا نہیں. اور اتھے پوڑی لائیں گا شارگ نو پوڑی لائیں گا تے خود ہی مر جائیں گا. اللہ دے نے میں تیری شارگ تو بھی نیڑے ہاں آجا منگ لے جو کچھ چانا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوئے غیران دے کیوں جانا ہے کہو لا الہ پڑھ لو لا الہ الا اللہ. تے مولا فرماندے نے صد مارا میں آپ سوالی نو دیواں دان نہ موڑا خالی نو. اللہ کہہ رہے نے صد مارا میں دنیا دے دربارہ تے جائے گا نا اے تیرے کولی ہی دربار اے اکاڑے اگلے دنوں پٹیا گیا تو وچوں کتا نکلے بول دے کیوں پائی ظفر بول بھی یہ بھی گل ہے نا وہ قبر چو کی نکلے وہ کیڑی نا کی سرکار دا ہے ہاں کتے علی سرکار. اللہ اکبر اللہ سانو شرک تو بچا کے رکھے. دنیا دے دربار آتے جائیں گا بکرے دیں گا چھترے دیں گا دودھ دیاں سبیلاں بھی لائیں گا کھیراں بھی دیں گا پڑھارا بھی دیں گا قبر دا طواف بھی کریں گا قبر نو غسل بھی دیں گا قبر تے سجدے بھی کریں گا اچھاڑے بھی پاویں گا. ایتھے سب کچھ لے کے جائیں گا ایتھوں کچھ نہیں لے کے آئیں گا. عرشاں تو آواز ہوندی ہے اے انسانا میرے در تے آئیں گا ایتھے کچھ نہیں لے کے آئیں گا ایتھوں سب کچھ لے کے جائیں گا.
सद मारा मैं आप सुआली नू देवा दान न मोड़ा खाली नू क्यों छड़ियाई मेरे दर आली नू कहो ला इलाहा इल्लल्लाह ते मेरे मिलन नू लगदा कराया नहीं मैं कोई दूर महल बनाया नहीं चौकीदार भी कोई बिठाया नहीं कहो ला इलाहा इल्लल्लाह फिर उथे भी नहीं कि दाते अरिए जे आराम पे कर देने सवेरे आया जे हुण सुते ने टाइम ते वेख्या करो अल्लाह दे ने रवा जागदा मैं कदे सौंदा नहीं राखी जग दी करा अंग लाउंदा नहीं तू फिर भी मेरे बूए आउंदा नहीं कहो ला इलाहा इल्लल्लाह मैं कुर्बान जावा लख वारो सल्ला तो अल्लाह दे ने खाली हाथ आवे झोली भर देवा तेनू सेहत औलाद ते जर देवा तेरी हर मुश्किल हल कर देवा कहो ला इलाहा इल्लल्लाह इस वास्ते मंगना किदे कोलो अल्लाह दे ने मेरे बंदियां नू कह दियो किसे मंगते कोलो ना मंगया जे जिन्हें आप खादा मंग के उन्हें मंगता मारिया टंग के बोलो समझ आउं डई जेड़ा अगे ही मंगता है उन्हें तेनू भी देना जिदा अपना ना भरिया उन्हें किसे अगे की धरिया आंदे हुंदे हो ना पंजाबी दियां जटकियां मिसाल इस वास्ते ओदे कोलो मंगो जेड़ा किसे कोलो बोलो वो देंदा ही देंदा जेड़ा आप मंगे ओदे कोलो मंगन दी लोड़ ही कोई नहीं असी उन्हां कोलो मंगदे ही नहीं जेड़े आप मंगदे ने असी ओदे कोलो मंगने आ जेड़ा किसे कोलो मंगदा ही नहीं वो देंदा ही देंदा कुल या इबादी अल्लज़ीना असरफू मैं अगले दिन एक हदीस पढ़ी है सही मुस्लिम दी रवायत जे सिक्के बंद रवायत सुन लवो क़यामत दा दिन होएगा अल्लाह दी अदालत च बंदा आएगा अल्लाह इहदे उत्ते अपनी रहमत दी चादर पा देंगे इनू अपनी चादर च छुपा लेंगे ते छुपा के ना अगो पल्लू चुक के ना अल्लाह ते अपना चेहरा विच दाखिल करके ना कहन दे 10 गुनाह कीते हनी गुनाह ये कौन है ये मुवाहिद बंदा है शिरक नहीं इन्हें कीता गुनाह बड़े ने ते अल्लाह नू मुवाहिद गुनाहगार ना भी वेखो किना प्यार है ते मुशरक तहज्जुद गुजार भी होए ते रब नू ओदे नाल प्यार को नहीं जे मुशरक नबी दी बीवी होए मुशरका रब नू प्यार नहीं मुशरक नबी दा बेटा होए नबी दा बाप होए नबी दा चाचा होए रब नू ओदे नाल प्यार ही नहीं अल्लाह दे ने 10 गुनाह कीते सनी हुण रब दे चेहरे दा जलाल ते जमाल इन्ना ये बेचारा इंज परेशान है डरदा है कंबदा है अल्लाह दे ने परेशान ना हो इन्हां गुनाहां दा तेरी बीवी नू भी नहीं पता ते मैनू पता है गुनाह कीते सन ते हौली जी डरदा डरदा आंदा अल्लाह हो गए फरमाया तेरे को हो गए असी माफ कर छड़े कुल या इबादी अल्लज़ीना असरफू और रब दे इबादत गुजारो सही बुखारी दी हदीस है क़यामत दा दिन होएगा लात नू पूजन वाले लात दे मगर जाणगे मनात नू पूजन वाले मनात दे मगर जाणगे उज़्ज़ा ते हुबल नू पूजन वाले ओना दे मगर अली हजवेरी नू दाता कहन वाले ओदे मगर आ सुल्तान बाहू नू मुश्किल कुशा कहने वाले ओदे मगर आजा आजा अगे आजा गंज बख्श रंज बख्श कहन वाले लोगां नू मखलूक नू ओना दे मगर शमस तबरेज नू मनन वाले ओदे मगर आ ना गुल्लू शाह नू मंगन वाले ओदे मगर सारे ही टुर जा
جانے اوتھے ایک کوئی گروہ کھڑا رہے گا میدان محشر دے اندر. حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے حدیث آندی میرے کلیجے نو ٹھار کے رکھ دیتا ہے. اللہ اکبر کبیرہ. اللہ انہاں نو پوچھے گا تسی کون ہو؟ رب پوچھن گے تسی کون ہو؟ تہاڈا کوئی نہیں تے اے کہن گے اللہ ربنا. ساڈا رب کون ہے؟ ہائے ہائے ساڈا رب کون ہے؟ اللہ. اللہ جی تسی ساڈے رب اسی تھوڑی عبادت کر دے رہے ہیں. سونے اللہ جی تیری ذات نہ کسے نو شریک نہیں ٹھہرایا. اللہ جی تیری عبادت کسے نو شریک نہیں کیتا. جنہ نو پوجن والے سارے ہی ٹر گئے. اللہ کہندے نے اس طرح کرو انطلقوا الی الجنہ. جاؤ تسی میری جنت داخل ہو جاؤ کیونکہ تسی میرے ہو میں رب تھوڑا ہوں. تو مزہ نہ آ جائے گا اور بول دے نہیں جدو رب نے سانو اپنا کیا بڑا مزہ آئے گا. یہ تے اللہ کہہ رہے ہیں نا. تے کچھ لوگ ایسے بھی ہون گے جڑے پیرانو منن والے پیران دے مگر اے میرا مرشد ہے اے میرا پیر ہے فلانا پیر ہے کاکی تاڑے. پیر بھی بتھیرے نہیں کوئی ایک پیر نیر پیا پیر اٹھ پٹو تھلے 3-4 پیر نکل. سارے پیرانو منن والے ٹر جان گے. آقا فرماتے نے حضرت امام ابن کثیر اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے یوم ندعو کل اناس بامامہم. سارے لوگ اپنے امامہ دے مگر جان گے. حنفی امام ابو حنیفہ دے پیچھے جان گے. حنبلی احمد ابن حنبل دے پیچھے جان گے. مالکی امام مالک دے پیچھے جان گے. شافعی امام شافعی دے پیچھے جان گے. سول وردی بھی جان گے. قادری چشتی بھی جان گے. جنوری فروری مارچ سارے ٹور جان گے. ایک دنیا چی کوئی ٹولا اتھے کھڑا ہوئے گا. امام ابن کثیر فرماندے نے او اہل حدیث و حاذا شرف اصحاب الحدیث. قیامت دے دن اہل حدیث دا اے شرف ہے. اہل حدیث دی اے عظمت ہے. کسے نو قیامت نو امام مالک دے نا تے آواز پہے گی. کسے نو امام شافعی احمد ابن حنبل دے نام تے. کسے نو چشتی صابری سول وردی دے نام تے. کسے نو قادری دے نام تے آوازاں پہن گیا. اہل حدیثو تھوانو مبارک ہوئے. تھوانو قیامت دے دن آواز پہے گی تے محمد دے نام تے پہے گی. محمدیو آج سبحان کہو انشاءاللہ. آقا فرماندے نے پھر میں ہی تھوڑی سفارش کرانگا. 7 دن تے 8 راتاں میں عرش تے پائے نہ سجدے ج پیا روانگا. تے میرے اللہ کہن گے ارفع راسک. میرے محبوب جی اپنا سر اٹھاؤ. سال توتا اج منگی جاؤ میں رب عطا کری جاؤں. رب ڈگ دا تے سجدے جے پے کے ڈگ دا. تپلیاں تے سرنگیاں نہ رب نہیں منگی. ویکھ لے آقا فرماندے نے پھر میری شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت جائے گا. اللہ انہاں دی صاف چ سانو اخلاص. آقا فرماندے نے پھر میں کہاں گا اللہ امت اجے بھی میری بہتی ہے تے بندے اے تھوڑے نے. آواز آئے گی میرے محبوب جی کی چاندے ہو. فرمایا اللہ جی امت اجے بھی بہتی ہے بندے تھوڑے نے. سونے والا سوف یوتی کا ربو کا فترزا. آج تو جویں کہیں گا اویں میں تینوں راضی کر دیا. اللہ
حدیث دے الفاظ نے آقا پھر فرمان کے اللہ اجے امت بہت ہی ہے تے رب پھر اپنے 3 چلو بھرن گے جہنم چو 3 بک تے رب دا بک کیڈا کو ہوئے گا 7 زمینہ تے 7 آسمان اللہ نے نا اپنی ایس انگل تے لپیٹنے ایس انگل تے جو میں روئی لپیٹی ہوندی اس طرح اللہ لپیٹنے تے لپیٹ کے 40 سال تک اللہ کہیں گے لمن الملک اليوم اج بادشاہی کی دیئے اللہ پھر کوئی آواز نہیں آئی رب خود ہی کہیں گے للہ الواحد القہار اس اکیلے حکمران دی حکمرانی تے او جس رب نے یار 7 زمینہ 7 آسمان اپنی انگل تے لپیٹنے تے او دی بک کڈی کو وڈی ہوئے 3 چلو بھرنگے تے رب دی بک دے وچ جدے دل چ ذرہ برابر ذرہ ویکھیا جی نا ذرہ برابر رائی دے دانے دے برابر بھی ایمان ہوئے گا وہ بھی اللہ دی بک دے اندر آ جائے گا تے مشرک نے رب دی بک چ نہیں آنا تے مشرک دی نبی نے شفاعت بھی نہیں کرنی مشرک نو نبی دے ہاتھ چو پانی بھی نہیں ملنا مشرک نو اللہ دے عرش دا سایہ بھی نہیں ملنا مشرک نو نبی دے چنڈے لیوائل حمد تھلے جگہ بھی نہیں ملنی تے مشرک دی شفارش بھی آمینہ دے لال نے رب دے دربار چ نہیں کرنی محمد نو چھڑیا گزارا نہیں ہونا ہو جائے گا بولو محمد نو چھڑیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا وہ توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے پر ہادی نو چھڑیا جنہ دا ہو جائے گا چوپ کارو باقی دے بولو یونس تے یوسف لکن سارے اولے جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے یونس تے یوسف لکن سارے اولے ہر ایک نبی ہو بول بولے بنا محمد دے چھٹکارا نہیں ہونا محشر دے دن جدوں توپنے ستاؤنا کوئی پیر تیرا نظری نہیں آونا دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا یہی پھر انہوں ہی اپنا پیر مان لیں جدے تو بغیر جنت دا دروازہ ہی نہیں کھولی ہے دنیا دی جنت نہیں ہے بیسٹی بوری میں کہا جنتیاں دے قادت نبی پاک نے فرمایا 90 فٹ ہونے تو میں جڑے جڑے دروازے نے بیسٹی میں یہ 90 فٹ دا بندہ نہ جاتا وہ دی لات بھی نہیں نگنی بول دے او جڑی جنت ہے نا دا پہلا دروازہ مکے تو لاکے دے بسرہ جنہ چوڑا ہے 1350 کلومیٹر چڑائی ہے اس دروازے تے نالے جس قوم دے خطیب الیاس قادری ورگے ہون اونا دی جنت بھی ایویں دی ہوندی ہے جویں دی ایتھے پاک پتن ہے اللہ دین دی سمجھ عطا فرمائے تو میں بات کر رہا سا بات اگے نکل گئی کہ رب العالمین اپنے بندیاں دے نال پیار کر دینے قیامت دے دن بھی مواحد جڑے نے اللہ نو کہن گے اللہ تو ساڈا رب ہے اللہ سی تیری عبادت کر دے رہے اللہ سی تیرے سامنے جھک دے رہے اسی دنیا جو تیرے تو بغیر کسے نو داتا آکھیا ہی نہیں کسے نو مشکل کشا آکھیا ہی نہیں کسے نو حاجت روا آکھیا ہی نہیں کسے نو مختار کل آکھیا ہی نہیں کسے نو گنج بخش رنج بخش اسا آکھیا ہی نہیں اللہ کسے نو لج پال غریب نواز اسا آکھیا ہی نہیں اللہ کسے نو اسا اولادہ دین والا دنیا چ نہیں منیا اللہ کائنات دے اندر کسے نو رزق دین والا اسا نہیں منیا اسا سارا کچھ منیا تے اللہ تینو ہی منیا
اس واسطے بندہ مواحد ہوئے گناہگار، اللہ نے منو پھر بھی تیرنا پیار ہے۔ نبی موسیٰ نکلے نا بارش منگن واسطے تے 70,000 دا لشکر سی تے اللہ کہنے لگے ایک بندہ گناہگار ہے میں نہیں میہ پڑا، تھوڑے چک سے تھے سارے نیک نے تھے گناہگار آئی کو نہیں ہے ماشاءاللہ۔ اوے بارشاں نہیں پہندیاں جو پہلو پہندیاں ایک بندہ گناہگار۔ نبی موسیٰ پیچھے کون ہے ہوئے جنہی وجہ تو رحمت دا پانی بند ہو گیا، کیڑا بندہ ہے بیچ؟ وہ بندہ بیچی بیٹھا سی، وہ تیان ٹھا کر کے آندہ ہے تینوں پتہ ہے یا منوں پتہ ہے، نال دینوں پتہ لگ گیا نے میرا توال آشڑنا تے تو معاف کر دے سو۔ تے محدثین نے لکھا بندہ گناہ کی کردہ ہی چگل خور سی، چگل خور بندے دا پتہ ہے نا ایتھوں سنی تے اگے جا کے کیتی انہوں روٹی ہضم ہوندی ہے کہ بندے دی گل ہضم نہیں ہوندی۔ جویں ساڈیاں بیبیاں بھیڑاں آندیاں ہوندیاں سن نا ہوندا تے پتہ نہیں، پہلو آندیاں بھیڑاں تیرے اگے لگیاں کرن گاہ نہ کری، بندہ پوچھے تینوں مصیبت کا دی پئی ہے تو کاری نہ تے نال اے چسنا دینی ہے بھی گاہ نہ کری، تو نہ کر تے نہ او گاہ کرے۔ ہن بندے بھی جڑے نے نا اے بھی حکا پیندے جھاڑی گھومدی ہوندی ہے تے پورے پنڈ تے تبصرہ کردے، روٹیاں 8 پچا لیندا 10 تینا چو ٹائماں دیاں لیکن گل نہیں پائی۔ نبی پاک نے فرمایا نا جڑے چگل خورے دیاں انہاں دیاں شکلاں قیامت نو باندراں دیاں ہون گیاں، باندراں دیاں۔ کیوں؟ باندر جڑا وہ شرارتی جانور ہے تے چگل خور بھی شرارتی، چگل خور بھی بندیاں نو آپس وچ لڑاندا ہے۔ لا يدخل الجنت قطات، جڑا چگل خور ہے وہ کبھی جنت چ داخل نہیں ہوئے گا، وہ جنت سے داخل نہیں ہوئے گا۔ چگل خور بندے نو جنت نہیں جلب، ایک چگل خور ہے تے رحمت دا پانی بند۔ تو ان ساڑھے پنڈ چکنے کو چگل خور ذرا حساب لائیے، غیبتہ کرنے آ چگلیاں کرنے آ، جتھے بیٹھے بندے دی غیبتہ شروع کر دیتی ہیں، جتھے بیٹھے چگلیاں شروع کر دی، گالاں کرنے آ، کیڑا آیا ہے جڑا ساڑھے چ نہیں۔ اور میرے بھائیو یہ زبان جیڑی ہے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دی وجہ تو قیامت نوں لوگ پٹھیا کر کے جہنم دی وادی چ سٹے جان۔ زبان ایک تلوار ہے تے منہ ایک میان ہے۔ اللہ نے اے دو ہونٹاں دی میان دے وچ نا تیری زبان نو بند کر دیتا ہے اس تلوار نے۔ عام تلوار ایک پاسوں لگی ہوندی ہے تے زبان جڑی ہے سارے پاسوں ہی لگی ہے، یہ تیز بڑی ہے، جدو چل دی ہے نا ایک اکھ نہیں لگی تے سوچ سمجھ کے اس زبان نو چلائیے۔ زبان دی وجہ تو اللہ فرش تو چوکے تے تختاں تے بٹھا دیندا ہے۔ ایویں نبی پاک نے نہیں سی فرمایا جڑا بندہ منو دو چیزاں دی ضمانت دیندا ہے، ایک اپنی شرمگاہ دی ایک ضمانت دیندا ہے، دوسرے نمبر تے زبان دی میں محمد انہوں جنت دی ضمانت دینا، اضمن لہ الجنہ، میں محمد انہوں جنت دی ضمانت دینا۔ کہ جنہیں اپنی شرمگاہ نو محفوظ رکھی ہے وہ منو ضمانت دے کہ میری شرمگاہ محفوظ ہے، میں تک زنا نہیں کیتا، بدکاری نہیں کیتی، میں زبان نہ کسی نے چگلی نہیں کیتی، غیبت نہیں کیتی، میں گالی نہیں کڑی، اپنی زبان دی دو چیزاں دی حفاظت دے دیو، ضمانت دے دیو، میں محمد سے جنت دی ضمانت دے دیو۔ ہن بڑے بڑے متقی، بڑے بڑے پرہیزگار غیبتہ کرن تو باز نہیں ہوندے، ایک دوسرے دے کیڑے کڈن تو اسی باز نہیں ہوندے، ایک دوسرے دی عیب جوئی کرن تو باز نہیں ہوندے۔ اور میرے بھائیو کسے دے عیب نہ ٹٹولیا کرو، عیب نہ لبیا کرو۔ اللہ نے لوکاں دے عیباں دے پردہ تو پا، جدو قیامت نو کوئی پردہ نہیں ہوئے گا تیرے عیباں دے پردہ میں رب پا دیا۔ جو دیکھتے ہیں لوگوں کے عیب و ہنر، سنیے شعر، جو دیکھتے ہیں لوگوں کے عیب و ہنر، جب ان کی پڑی اپنے عیبوں پہ نظر تو زمانے میں کوئی برا نہ رہا۔ کسی نے برا کہن تو پہلے نا پنجابی دی مثال ہے اپنی منجی تھلے ڈانگ پھیر لینی چاہیے، پھر میں کہنا کہ اگلے دا عیب تے میں چھڑنا پیا ٹڈورا پیٹنا تے اے عیب میرے ویچے تے اپنا عیب میں چھپانا۔ کلیہ نوٹ کیجئے، توجہ میرے وال،
جس طرح اپنے گناہ نو چھپانا ہے اس طرح اپنی نیکی نو بھی چھپایا کر. پھر ویکھی اللہ دے ہاں مقام کی نہ بنتا. نیکی یہی 2 دن نماز پڑھ لی تو پورے پنڈ چ ٹنڈورا پڑا میں نماز پڑھنا نہیں ہونا. نیکی نو اچھال دے وکھا وکھا کے کر دے تے گناہ نو چھپانا ہے. اور جس طرح گناہ نو چھپانا ہے وہ نیکی نو بھی چھپا. جڑا بندہ 2 نفل پڑھدا ہے نا تنہائی چ 2 نفل تے کائنات دی کوئی اکھ نہیں ویندی صرف رحمان ویندا ہے. اللہ فرماندے نے میں 2 نفل نہیں لکھدا میں 27 نفل دے نامہ اعمال چ لکھنا. صرف انہیں میری ذات واسطے پڑھے تے 2 نفل تے میرا ہے زیادہ نہیں. 2 نفل ہی جڑا بندہ پڑھ لیندا ہے 2 نفلاں چ 11 آیتاں پڑھدا ہے. فلق تے ناس یہ 11 آیتاں ہیں. فلق دیاں 5 تے ناس دیاں 6. پہلی جو فلق دوجی چ ناس. قیامت دا دن ہوئے گا یہ بندہ آئے گا اللہ دے نے میں غافلہ چو نہیں اٹھاواں گا تہجد گزارا چو اٹھاواں گا. اور 2 نفلہ چ اینی طاقت ہے اینی ایٹم بمب چ بھی طاقت ہے. کدی رب نہ یاری لا کے ویکھو تے صحیح. ساڈیاں یاریاں نے لوکاں دے نال. قرآن کی کہہ رہے ہیں قرآن کہندا ہے کولیا وہ بندہ وچ بیٹھا ہے بات رہ نہ جائے آندا اللہ معاف کر دے اگوں نہیں کردا چپ کیتے بدلہ آ جا برس پہ می پینا شروع ہو گیا. نبی موسیٰ آندے نے اللہ انہاں بندیاں دے وچوں اٹھ کے بھی کوئی نہیں گیا تے بارش بھی آ گئی می بھی آ گیا. فرمایا میرے موسیٰ آج میرے بندے نہ صلح ہو گئی ہے. اللہ وہ بندہ کیڑائی جدے نہ چپ کیتے ہیں صلح کر لیا. چپ کیتے او دا نا تے دس دے. جواب آیا موسیٰ جی جدو میں ناراض سا میں اودوں تینوں نہیں سی دسیا ہون تے پھر میں راضی ہو گیا ہوں. ہائے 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 اینا دے عیباں دے پردے میں نہ پاواں تے کون پائے. اور میرے بھائیو کدی رب نو منا کے ویکھو تے صحیح. 3 حدیثاں جے 3 سن لو. پہلا بندہ اوے جڑا بندہ روندا ہے اینا روندا ہے آنسو ایتھوں ڈگیا نکلیا دا ٹچ ہوندا زمین تے ڈگ پیا آنسو زمین تے ڈگ پیا. پہلا بندہ ہے. تو ہن دوجی گل سن لو تجربے والی. بندہ سجدے چ جاندا ہے تے روندا ہے نا تے ایتھوں آنسو نکلدا ہے تے ایتھوں دا تے زمین دا کنا کو فرق ہے بولو کنا کو فرق ہے. ایتھوں نکل کے کنی دیر لگ دی ہے زمین تے ڈگن لگے. اللہ نے اے آنسو ایتھوں نکل کے جے زمین تک نہیں پہنچدا میں تیری زندگی تے گناہاں نو نیکیاں وچ بدل دینا تیرے تے جہنم دی اگ نو حرام کر دینا. تینوں میری رحمت دا ہی نہیں پتا. نمبر 2 دوسرا بندہ یہ بھی حدیث ہے. وہ بندہ ہے کہ جدی آنکھ چو آنسو نکلے ہے تے نکلیا اینا کوئی بڑا اکھا ہو کے انہیں کڑے ہے بچارے نے رو تو کے ڈر کے جنہ کو مکھی دا سر ہے. مکھی دا سر ویکھے آجے نا اینا کو آج تھوڑا روئے گا نا تے مول بہتا پائے گا. ہر وقت کا ہنسنا کہیں تمہیں برباد نہ کر دے. تنہائی کے لمحوں میں بیٹھ کر کبھی رو بھی لیا گا. تنہائی چ کدی بیعت کر. تنہائی دا رونا اللہ نو بڑا پسند. ایتھے تھوڑا روئے گا تے مول بہتا پہ جائے گا. قیامت نو بہتا روئے گا تے مول کوئی نہیں. جہنمی اینا رون گے اونا دے آسواج کشتیاں بھی چلا دیتیاں جانتے ہوئی چل پہ لیکن وہ تو مول کوئی نہیں. مول ہون کنے مکھی دے سر جنہ جڑا قطرہ نکلے ہے اللہ دے نے جیڑی جہنم دی آگ کائنات دے پانی پایا نہیں بوجھ دی. 7 سمندران دا پانی کٹھا کر کے جہنم دے انگیارے تے پا دے تے او دا انگیارہ نہ بجھے. تے جیڑا میرے کولوں ڈر کے گناہاں نو یاد کر کے مکھی جن سر جنہ قطرہ کڈے آئی میں اے دینا تیرے تے جہنم دی آگ نو ٹھنڈیاں کر دینا. ہائے ہائے
کنا کو قدر ہے تیجا بندہ اوے جنوں رون آؤندا ہی نہیں رون گناہ کر کر کے دل ایڈا سخت ہو گیا بھائی یاسین دل ایڈا سخت ہو گیا انہوں رون آؤندا ہی نہیں اللہ آندے نے چل رون نہیں آؤندا رون والا منہ ہی بنا لے اسی تیرا رون والا منہ ہی ویکھ کے تیرے اتے جہنم دی آگ نو حرام کر دیاں گے ایک دن نا صحابہ بیٹھے نے تے ایک ماں سامنے نا بی بی بچہ او دا گم ہویا سی انہوں کتے مل گیا تو انہوں پھڑ کے نا سینے نہ لائے چمے چٹے کوئی حال کرے آقا فرما دینا او سورت الوین دے کی کر دیئے پہی اللہ رسول بچے نا پیار کر دیئے فرمایا دا بچہ گم ہویا سی تے اے انہوں ملے ہے تے دا پیار ویکھو تے میرے صحابیوں اس عورت نالو اس ماں نالو اللہ اپنے بندے نہ زیادہ پیار کرتا ہے جدوں پھلا بندہ گناہ کر کر کے تھک کے نا پھلیا بندہ جدوں دے گھر آوندا ہے نا تیرا بندے نے میں تینوں اپنی رحمت دی چھاتی نہ لا لینا چلا آج گیا 70 ماما مل کے بھی انہا پیار نہیں کر دیا جنہا رب اپنے بندے نہ پیار کر دیا چھڑ منجی نہ نیند پیاری کر اٹھ مسلے تے سواری کر ڈگ سجدے گریا زاری کر او در رو رو عرش ہلا دے دوں جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں وچ سجدے اتھرو سٹ دی نہیں جتھوں روکیاں اوتھوں ہٹ دی نہیں تتا سرمچو اس وچ لگا دے دوں اور واوا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی پیارے رب دے اگے رونے دی واوا صدقے اس روانے نو او واوا لذتی رات قیامی اندر نشے واوا می پاک جام اندر اٹھ پی کے ویخ قیامی اندر تینو لنگ گئی رات اتانے نو او واوا لذتی رات گریا زاری دی وچ نفلان رات گزاری دی واوا نیندر اس خماری دی اگ لاواں میں لیف سرانے نو تاتا جافا جنوبہم ان المزاج یدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون جدو میرے بندے میرے کو آؤندے نے کل بنی آدم خطان وخیر الخطائین التوابون ہر بنی آدم گناہگار ہے سوائے نبی تو سب تو بہترین میری امت داؤ گناہگار ہے جڑا گناہ کردہ ہے تے میرے کولو معافی منگدہ ہے حدیث نمبر 2 التائب من الزنب کم لا ذنب لہو گناہ کر کے توبہ کرن والا ایویں جویں انہیں زندگی چ گناہ کیتا ہی کوئی نہیں اللہ آ جاؤ رمضان گزر گیا نا تو نمازی بھی ساڑیاں مسیحتاں سے گزر گئے لوٹے نا بچارے ویندے نے لیٹرین میں نمازی کدھر گئے اگو آواز ہوں دی وہ بھی لوٹے ہی ہنو نس گئے بولتے نہیں اس طرح ہی ہے نا 4 دن مسیحتاں جی بڑی رونق رہی مار افطاریاں سریاں چل دیاں رہی تے ہون مسیحتاں ویلیاں وہ بھی بیچارے جڑے اصلی بٹیرے سن ہو رہ گئے نے تے فصلی نہ سی چاہیے تے وہ پورا سال مسجد چاہیے پھر نہ وعدہ کرو ہاں نماز پڑھو گے نا انشاءاللہ ویکھ لیا پکی گل
ہاں جڑے کچے ہو ڈواں ڈول ہو 2 پڑھ لیاں 3 چھڑ دیتیاں 3 پڑھ لیاں 2 چھڑ دیتیاں وہ بھی پکے ہو جاؤ کیونکہ نماز ہو یہ جڑی شوق تے ذوق نہ پڑی جائے اس واسطے میرے بھائیو اللہ سانو سارے انو نیکیاں کر کے پھر اللہ چھپان دی توفیق عطا فرمائے جنی للہیت ہوئے گی اللہ اونا ہی ساڑا گاڑا یار ہوئے گا تے رب یار بن جے نا یار تے جگ پھر پاہمیں دشمن بھی ہوئے نا تے بندے نو پرواہی کوئی تے جے رب یار نہیں جگ جڑا ہے او یار ہے تے سمجھ تیرا بچائی کوئی نہ اتھے نہ دے اللہ اکبر اٹھ دے بیندے استغفر اللہ و توب الیہ استغفر اللہ و توب پڑھ دے رہا بڑے فوائد پر کی کریے ساڑھے ہتھا جو موبائل جائے تو پھر ہی کچھ پڑھیے یہ فیس بک ایڈی ٹیٹ چول پڑا بندے 3-4 بیٹھے ہوندے سارے اپنے اپنے موبائلوں تے لگے نے گل کہے بھی نہیں کرنی وہ پتہ ہی نہیں لگتا بھی کیڑا کو کیڑے کام آیا بس موبائل پھڑے نے انگل چل بول وہ ایک بندہ آندہ ہے یار میں تیرے حال کام آیا انہوں نے کہا گل کر میرا تیان تیرے حال یہ تیان ہے جو فیس بک تھے وہ گل کردہ رہندہ ہے وہ بھی رہندہ ہے ہاں کی آکھے ہی ذرا کری اور کری یار اعتحال وہ اگلے دن ایک بندہ نا مائی دی تار کرنی سی تو فیس بک ویندہ ویندہ جا کے سنڈے تھلے بیلے اعتحال ہے کون وہ دے پیو نے پھر انہوں چھترول نہ کٹیا وہ چولے تینوں مائی تھلے گیا تو سنڈے تھلے بیلے وہ فیس بک بنانا لے انہوں بھی گالاں کٹے ایک گا فیس بک کتا کام میں تے کیا سلفی بڑا کتا کام سلفی دیا جی سلفی بندہ تقریر کر کے تھکیا ہوندہ سلفیاں لے ساری لے برحال یہ سارے کام چھڑ کے تے اللہ نہ لو لگائی رب والے ہو جاؤ دنیا تھوڑی ہے قلیل ہے آخرت دا سفر طویل ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے اکو پھر آئے یہ تو نظر بچا کے ٹور چلیے اگے سفر بڑا لمیرا ہے اگلا جڑا سفر ہے نا وہ دا پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے ہون زندگیاں محدود رہ گئی ہیں 50 تو اتے 60 تک کوئی پہنچ دا ہے 60 تو اتے پھر کوئی جاندہ ہے ورنہ بیماری تے اس قسم دی بندے دا پتہ ہی نہیں لگتا کیڑے ویلے پھوک نکل جانی لیکن جڑے ٹرگی نے اونا دے کول اسا جانا ہے اونا ہن واپس ساڑے کول نہیں ہونا اسی اونا کو جانا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھر آئے یہ تو نظر بچا کے ٹور چلیے اگے سفر بڑا لمیرا ہے جا ویکھ قبر دی وادی نو جایا کرو جمعے قبرستان نالے دعا کریا کرو نالے آخرت بندے نو یاد ہو جا ویکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڑ دنیا دی غم شادی نو اتے پائیاں ویچ نکھیڑا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھر آئے تے گل سن والی ایک قبران دے ٹیر اچیرے نی 10 تھلے وس دے کیڑے نی کئی تیرے تے کئی میرے نی اے اجڑے آندہ ڈیرائے جدو آخری آوے سا اللہ میں کہاں لا الہ الا اللہ ساڑی لگی توڑ نبا اللہ ساڑا ساتھ نبی دے سنگ بتھیرا ہے اس واسطے میرے بھائیو دنیا گزر جائے گی دنیا قلیل ہے آخرت دا سفر طویل ہے اللہ تعالیٰ سانو آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے اور صحیح معنی چلا 5 وقت دا نمازی بنائے وآخر دعوانا